بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ہر قوم دے رسم و رواج تے رہتل اپنی ہوندی اے۔ ہر قوم نوں اپنے پچھوکڑ اتے فخر وی کرنا چاہیدا اے۔ بدقسمت اوہ قوماں ہوندیاں نیں جیہڑیاں اپنا پچھوکڑ بھل کے اپنی ہون دی تھاویں کسے ہور the culture اختیار کر کے فخر محسوس کردیاں۔ جیکر اسیں اپنے دیس پنجاب دی گل کریے تے ساڈی قوم دیاں رگاں وچ اپنی پہچان بھلن دا زہر کئی صدیاں توں بھریا جا رہیا اے۔ سانوں ایہہ احساس دوان دی کوشش کیتی گئی کہ پنجابی فلسفے، منطق تے سائنس دی بولی ہے ای نہیں۔ سانوں ایہہ باور کروان دی کوشش کیتی گئی کہ جیکر تسیں پنجابی بولی اختیار کرو گے تے فیر نہ تہاڈا تعلق جدید دنیا نال مضبوط ہو سکے گا تے نہ ای تسیں مذہب دیاں گوڑھیاں گلاں سمجھ سکو گے اور نہ ای تہاڈی آؤن والی پیڑھی ترقی دا سفر طے کر کے دنیا دے برابر کھلون جوگی ہووے گی۔ اپنی شناخت تے مکرن دی ایہہ زہریلی سازش ہر اوس حکمران نے رچائی جیہنے اس دھرتی اتے قبضہ کیتا۔ اوہنے اپنی رہتل نوں ساڈی تہذیب اتے مسلط کرن لئی اپنے پالتو وظیفہ خوراں راہیں قوم نوں اوس راہ پایا جتھے ساڈی اپنی شناخت تے بولی نال جڑن دا رشتہ بہت پچھے رہ جاندا سی۔ بیگانے ملکوں جس حملہ آور نے وی پنجاب اتے قبضہ کیتا، اوہنے ایتھوں اجیہے غدار لبھے جنہاں اپنی غیرت تے انکھ سنے ہر شے ویچ کے صرف اور صرف جاگیراں تے وڈے عہدے لئے۔ اوہ مغلاں دا دور ہووے یا فیر انگریز دا راج، پنجاب دی دھرتی ہمیشہ اپنی رہتل بچاؤن دی جنگ لڑدی رہی۔ میں جیکر اس لمی تاریخ دا خلاصہ کراں تے اک جملے وچ گل مک جاندی اے کہ ہزاراں ورھے توں پنجابیاں بیرونی حملہ آوراں دا مقابلہ کیتا، جاناں قربان کیتیاں، پر اپنی رہتل نوں کسے طرح بچائی رکھیا۔ ساڈی تہذیبی پہچان اتے سب توں وڈا حملہ انگریز سرکار نے کیتا، جنہے پنجابی پڑھن اتے نہ صرف پابندی لائی، بلکہ اوہناں لوکاں نوں سزاواں دین دا قانون بنایا جیہڑے پنجابی کتاباں یا قاعدے پڑھان دی گل کردے سن۔ ایہہ وی دس پیندی اے کہ انگریز نے کئی گنا ودھ مل دے کے قاعدے تے پنجابی کتاباں سرکاری تحویل چ لئیاں۔ جنہاں لوکاں اپنی تہذیب تے بولی نہ ویچی، اوہناں نوں سخت سزاواں ملیاں، جاگیراں کھوہ لئیاں تے ایہہ دس وی پیندی اے کہ ایہناں غیرت مند پنجابیاں نوں غدار قرار دے کے کالے پانی جیہیاں سخت سزاواں دتیاں گئیاں۔ ایہدے باوجود پنجابی بولی ختم نہ ہوئی۔ پچھلیاں دو صدیاں وچکار سازشاں دا جائزہ لئیے تاں سب توں وڈی سازش پنجابی بولی نوں مذہب نال جوڑنا سی۔ پنجاب دی دھرتی اتے وسن والا ہندو، مسلمان تے سکھ بولی راہیں ونڈ دتے گئے۔ ہندوآں نوں نظریاتی طور اتے ہندی بولی دا وارث بنایا گیا تے مسلماناں نوں ایہہ دسیا گیا کہ بھائی، اردو زبان تہاڈی مذہبی زبان اے۔ تے رہ گئی گل سکھاں دی، ایہناں ویراں نے اپنی بولی نوں اس کر کے نہ چھڈیا کہ جے گرو گرنتھ صاحب توں منہ موڑ لیا تے ساڈی دنیا تے آخرت دوویں برباد ہو جان گیاں۔ اس تنازعے نوں ہوا دین لئی ملاں، پنڈت تے ساڈے کم عقل سوجھواناں تے ادیباں خوب حصہ پایا۔ اوہناں دی جہالت نے بلدی تے تیل دا کم کیتا۔ فیر جدوں ونڈ ہوئی تے ساڈی بیوروکریسی وچ اکثریت اوہناں دی سی جیہڑے انگریز دے تربیت یافتہ سن، یا فیر یو پی بہار توں ہجرت کر کے آؤن والے اوہ بابو جنہاں دی ماں بولی اردو سی۔ پنجابی بولی دے خلاف جیہڑی زہریلی سازش انگریز شروع کیتی سی، اوہنوں اگانہہ ودھا کے اس بدبخت بیوروکریسی تے سیاسی اشرافیہ نے ہور کم وگاڑ دتا۔ سرکاری نوکریاں اردو بولی نال مشروط کر دتیاں گئیاں تے پڑھے لکھے ہون دی علامت ایہہ متھ لئی گئی کہ جیہنوں گورے یا بابو شاہی دی بولی آؤندی اے، اوہ تہذیب یافتہ اے تے جیہڑا اس دھرتی دا اصل وارث اے، اوہدی بولی گال مندے تے جہالت دی بولی اے۔ ایہہ سازش سرکاری سرپرستی وچ ہوئی، جنہے ساڈی بولی نوں ناقابل تلافی نقصان پہنچایا۔ اس مگروں پنجابی ادب، صحافت تے کاروبار پنجابی توں دور ہوندے گئے۔ تسیں ویکھ لوو، 47 مگروں سجن دے چھاپے چڑھن تیکر، مطلب 1989 تیکر، کوئی وی پنجابی روزنامہ نہیں چھپیا۔ اوہدی وجہ صرف ایہہ سی کہ اشرافیہ نے ایہہ تاثر قائم کر دتا سی کہ پنجابی بولی نہ تے وپار، سرکار، عدالت تے نہ ای صحافت دیاں مڈھلیاں لوڑاں پوری کردی اے۔ اس متھ نوں حسین نقی ہوراں توڑیا تے روزنامہ سجن کڈھ کے ثابت کیتا کہ بیبا، میری بولی بھاویں پنجابی نہیں، پر فکر، دانش، فلسفے، منطق تے صحافت دی بولی پنجابی ضرور اے۔ تسیں دیس پنجاب دی بدقسمتی ویکھو کہ اس صوبے اتے حکمرانی کرن والیاں اس اخبار نوں سرکاری اشتہار دین توں انکار کیتا۔ مطلب، پنجابی صحافت دی آبیاری کرن دی تھاویں ایہدے ساہ گھٹے گئے۔ سجن کجھ عرصہ چھپ کے اپنی موت تے آپ مر گیا۔ پر جیہڑا چیلنج میں کیتا سی، اوہنوں اج وی میرے متر پیارے پورا کر کے اوس افسرشاہی دے منہ اتے روز چپیڑاں ماردے نیں، جیہڑی ایہہ فتویٰ دیندی سی کہ پنجابی صحافت کدی کامیاب نہیں ہو سکی۔ میں اج وی آکھدا ہاں کہ جیکر سرکاراں اپنی دھرتی تے دیس نال مخلص نیں تے فیر اوہ پنجابی صحافت دی سرپرستی کرن۔ اک روزور بھلیکھا کی، 10 پنجابی اخبار نکلن گے تے ایس بولی راہیں لوکائی دی آواز بنن گے۔ سجنو تے مترو، اج دی گل دا مڈھلا ٹیچا وی ایہو ای اے کہ تہاڈی زبان تے رہتل اودوں تیکر زندہ رہندی اے جد تیکر ایہہ سرکار، وپار تے صحافت دی بولی ہووے۔ جے اس بولی نوں تسیں ابلاغ توں وکھ کر دیو گے تے فیر ایہہ گلہ کرنا بیکار ہووے گا کہ اسیں کوشش کیتی پر پنجابی اپنے پیراں تے نہ کھلو سکی۔ سماج بولی نوں اودوں اختیار کردا اے جدوں اوہدیاں سبھے لوڑاں تھوڑاں پوریاں ہوون۔ پنجابی بولی نوں سرکار دی بولی بناون لئی اسیں جیہڑی تحریک شروع کیتی اے، اوہدے وچ جتھے ساڈے لہندے پنجاب دے سجن پیارے بانہہ بیلی نیں، اوتھے ای سانوں تریجے پنجاب یعنی سمندر پار پاکستانیاں ولوں وی بڑی سوہنی تے ٹھنڈی ہوا دے بلے آ رہے نیں۔ ساڈے پنجاب دی شناخت رکھن والے دنیا دے جس کونے اتے وی وسن، اوہناں دے دل اپنی رہتل تے بولی نال دھڑکدے نیں۔ اج مینوں ایہہ گل کردیاں بڑا فخر محسوس ہو رہیا اے کہ اسیں اوس موڑ تے کھڑے ہاں جتھوں پنجابی دا روشن مستقبل صاف وکھالی دے رہیا اے۔ لہندے پنجاب تے تریجے پنجاب وچوں سرکاراں اتے دباؤ وی پایا جا رہیا اے تے ایہہ نعرہ وی ماریا جا رہیا اے کہ ساڈی پہچان پنجابی اے۔ اسیں اپنی پہچان نہ تے مٹن دینی اے تے نہ ای کسے بیگانی رہتل دی سولی چڑھن دینی اے۔ ہن کوئی بابو یا اشرافیہ نال جڑت رکھن والا نوسرباز بدو بدی ساڈی بولی اتے پابندیاں نہیں لا سکدا۔ لوکائی اوہدا اجیہا باندر دھپے بنھے گی کہ اوہدیاں ست نسلاں یاد رکھن گیاں۔ اس دعا دے نال اجازت دیو کہ ساڈا دیس پنجاب وسدا روے، ایہدے حق وچ آواز چکن والے جم جم جیون تے ایہدے خلاف سازشاں کرن والیاں اتے لکھ لکھ لعنتاں۔ اج لئی اینا ای، فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔